محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. حافظ عرفان صاحب. السلام علیکم ورحمۃ اللہ. سارے ساتھی جتھے جگہ ملتی ہے ادب دے نال اللہ دے گھر دے اندر تشریف رکھو. پھرنا ادھر ادھر جانا یہ مسجد دے ادب دے منافی چیز ہے. مسجدوں دے اندر پروگرام رکھن دا اصل مقصد یہ ہوتا ہے کہ بندے دی صلاح ہو جائے. باہر اس واسطے نہیں رکھی دے کہ کوئی انج نو جاندا ہے کوئی انج نو. مسجد دے اندر اپنیاں گلاں نہیں کرنیاں تے پھرنا. وہ سمجھ آئی میری گل دی؟ الحمدللہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ. اس دنیا جہان دے اندر اللہ پاک نے بڑیاں مخلوقاں پیدا فرمان تو بعد ساڑے ہوتے بہت بڑا احسان فرمایا کہ سانو اللہ پاک نے انسان بنایا ہے. اور انسان بنان دے نال ساڑے تے احسان فرمایا کہ سانو اللہ پاک نے مسلمان بنایا. ورنہ بڑی جی مخلوق انسان ہون دے باوجود بھی مسلمان نہیں. مجموعی طور تے 7-8 ارب اس وقت آبادی ہے دنیا دی جدے اندر 2 ارب آبادی مسلمانہ دی موجود نہیں. پورے 2 ارب تو تھوڑی باقی سارے غیر مسلم نے. سانو اللہ دا احسان اپنے دل و دماغ دے اندر رکھ کے تے ہر ویلے او دا شکر ادا کرنا چاہیے. اور علماء کرام دن رات جو دین حنیف دی تبلیغ ترویج اور ارشاد کر رہے ہیں انہاں واسطے دعا بھی کریا کرو کہ اللہ پاک انہاں واسطے اے عمل ذریعہ نجات بنائے. اور اپنے واسطے دعا کریا کرو کہ اللہ سانو سن کے تے عمل دی توفیق دے. پر سانو بڑی الٹ بیماری لگی ہے. بالخصوص اپنی جماعت دی گل کر رہے ہیں حدیث تھی کہ دوسرے لوگ بھی بچ بیٹھے نے مولانا نو سننے واسطے آتے ہیں کیونکہ رلے ملے جو ہے کہ علماء دی واز تقریر سنن دے بعد ساڑے تبصرے جڑے نے نا وہ انتہائی خطرناک سطح دے اتے پہنچ چکے. کدھرے ایسا نہ ہوئے تقریر پروگرام جلسہ کانفرنس سنن تو بعد ساڑے نامہ اعمال دے اندر نیکیاں دی بجائے ساڑے گناہ نہ لکھے جا. ہر انسان علم دے باوجود عمل دے باوجود او دے اندر اللہ پاک نے کمیاں رکھیاں ہوئی ہیں. صرف کمیاں تو نقص اور عیب تو محفوظ اللہ پاک نے اپنے انبیاء دی ذات بنائی. باقی ہر کسے کو کوئی نہ کوئی کمی اور کوتاہی ہوندی ہے تے جے کدھرے مولوی کو ہو جائے تے اپنی زبان تے کنٹرول بھی کریا کر. اور دیکھنا چاہیے کہ میں اور تسی اگر مولوی نہیں تے کیا ساڑے کو کوتاہی نہیں ہو رہی, ساڑے کو گناہ نہیں ہوندا. آج دے میرے صدارتی خطبے دی یہ بات ساری زندگی واسطے یاد رکھ لو کہ اپنے دل نو اپنے دماغ نو
اور اپنے عمل نو صاف کرو، پاک کرو، اور کسی دی غیبت اور چگلی کرن تو پرہیز کردیا ہویا اپنی ساری زندگی گزارو۔ کیوں کہ ساڈا عقیدہ اے وے، ساڈا دعویٰ اے وے کہ اسی اہل حدیث ہاں، تے اہل حدیث وہ ہوندا ہے جڑا حدیث تے عمل کرے۔ نبی علیہ السلام دی معراج دی حدیث تو سبق لو۔ صرف معراج نبی علیہ السلام جو اللہ پاک نے معجزہ عطا فرمایا ہے، یہ صرف میرے پیغمبر دی شان اور عظمت دا سبب ہی نہیں، یہ در اندر اللہ پاک نے منو اور توہنو بہت سبق عطا فرمائے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ منو اللہ پاک نے 2 گروہ دکھائے۔ ایک او گروہ کہ جڑا میں ویکھیا کہ انہاں ہاتھ دے اندر کینچیاں پھڑیاں، تو مسئلے سننا واسطے نہیں ہوندے، عمل واسطے ہوندے، جی یاد رکھیا جی۔ نبی علیہ السلام فرماندے نے کینچیاں پکڑیاں تے اپنے ہونٹ پہ کٹ دین۔ کی کردے نے پہ اپنے ہونٹ کٹ دے۔ نبی علیہ السلام فرماندے نے کہ جبریل علیہ السلام کیسے بد نصیب اور بد بخت انسان نے کہ جڑی اپنی ہونٹ پہ کٹ دے نے، زبانہ پہ کٹ دے نے، وجہ کی؟ حضرت جبریل علیہ السلام فرماندے نے اللہ دے پاک نبی علیہ السلام اے او بد نصیب لوگ نے جڑے لوگاں نو نیکی دی دعوت دیندے سن تے آپ ہی عمل، جڑے تانوں نیکی دی دعوت دے رہے نے نا، اگر انہاں عمل نہ کیتا تے تساں پریشان نہیں ہونا، انہاں دا معاملہ انہاں دے رب دے نال ہے، تساں عمل ضرور کرنا۔ جڑی حدیث سنت تانوں دسن او دے تے عمل کرو، اگر یہ نہیں کرنگے انہاں نو انشاءاللہ میرا مالک آپ پکڑ لوے گا۔ تے دوسری حدیث میرے پیغمبر علیہ السلام جڑی بات اخذ کیتی ہے نا معراج تو، وہ یہ سی کہ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ میں ویکھیا کہ بڑے لوگ ایسے سن کہ اے جڑے انہاں دے ناؤں نے نا ناخن، میرے آقا فرمانے نے تانبے دے سن۔ علماء دی جماعت موجود ہے، نبی علیہ السلام نے فرمایا تانبے دے سن، اور میں ویکھیا آپ فرماندے نے اپنے چہرے دے اوتے بھی مار رہے سن تے اپنے سینے دے اوتے بھی مار رہے سن۔ منہ دا جڑا ماس ہے نا، آپ فرماندے نے بھی پیچھے کر رہے سن، اپنے سینے دا بھی تو جڑا نا ماس پیچھے کر کے اپنے آپ نو سزا پہ دیندے نے۔ میں پوچھیا جبریل کیسے بدبخت بے نصیب لوگ کہ اپنے چہرے دے اوتے تے اپنے سینے دے اوتے ظلم پہ کر دے نے، اے کون نے؟ تے حضرت جبریل علیہ السلام فرمایا سی اللہ دے پیغمبر اے تواڈی امت دے بد نصیب انسان نے کہ جڑے لوگاں دیاں غیبتاں تے چگلیاں کردے سن۔ اور کیا یہ میں دعوت فکر دین دا حق رکھنا کہ نہیں؟ کیا میں اور تساں کدی اس بات دا احساس کیتا ہے کہ اللہ دا گھر ہے، اے اپنا گھر ہے، اے مجلس لگی ہے، لوگ بیٹھے نے، اساں کسی دیاں غیبتاں تے چگلیاں نہیں کرنیاں؟ کدی غور کیتا جی؟ جے کیتا ہے فابہا، اگر نہیں کیتا تے میری دعوت تے غور کرو، اپنے آپ نو ایسے بد نصیب لوگاں دے اندر شامل نہ کرو۔ غیبتاں تے چگلیاں ایسا زہر پھیلیا ساڑے معاشرے دے اندر کہ ساڑے کولوں مسجد امام بھی محفوظ نہیں، ساڑے کولوں پہلی صف دے نمازی بھی محفوظ نہیں، ساڑے کولوں رات اٹھ کے تہجد پڑھنے والے لوگ بھی محفوظ نہیں۔ اپنی زباناں نو لگام دئیے، اپنے اتے کنٹرول کرو، کدھرے ایسا نہ ہوئے باوجود نمازاں پڑھن دے، باوجود رمضان دے روزے رکھن دے، باوجود حج کرن دے، عمرے جیسی سعادت حاصل کرن دے باوجود بھی کدھرے ساڈا نامہ اعمال چگلیاں اور غیبتاں دے نال بھریا نہ ہوئے کہ کدھرے قیامت والے دن اللہ سنو ذلیل اور رسوا کر کے اپنی جہنم دا بالن نہ بنائے۔ اہل حدیث اس بات تے غور کرو، اپنے آپ نو محفوظ کرو غیبتاں دے کولوں، چگلیاں دے کرو، بے حیائی والے کام دے کولوں، نماز پڑھو، روزے رکھو، حج کرو، زکوٰۃ دیو، دینی معاملات دے اندر آؤ، نیکی دی دعوت دو، برائی تو منع کرو، معاشرے دے اندر پھیل جاؤ۔ یہی میری اور میری جماعت دی دعوت ہے۔ کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر، کہ لوگوں نیکی دی دعوت دیو، برائی تو منع کرو۔ الحمدللہ پورے ملک دے طول و عرض دے اندر مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس اپنے قائدین دی قیادت دے اندر اللہ دی رحمت دے نال برائی تو منع بھی کر رہی ہے، لوگاں نو نیکی دی دعوت بھی دے رہی ہے۔ اللہ پاک جتنے علماء کرام ساڑی تحصیل تو ضلع تو تشریف لے آئے نے، اللہ انہاں دا آنا بھی قبول
فرمائے اور چیلے کی گرایا دے لوگ اللہ پاک انہاں دیاں محنتاں قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ اور 26 تاریخ نو مولانا اعجاز یزدانی صاحب کہہ رہے سن کہ منڈے کی مولانا محمد ناصر مدنی صاحب دا درس ہے شاید کسی دی رہائش گاہ دے اندر، اوتھے سارے ساتھی جایا جے اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان طاہر صاحب اور شاہ زیب اللہ پاک انہاں دے دوسرے ساتھی پوری یوتھ فورس جو چیلے کی گرایا دیئے اللہ پاک انہاں دے ہوتے اپنی خصوصی رحمت نازل فرمائے اور انہاں دا پروگرام سارے علاقے واسطے ذریعہ نجات بنائے۔ وما علینا الا البلاغ۔ الحمدللہ لم یزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا واشہد ان لا الہ الا اللہ وأكبره تكبيرا اللهم صل على محمد وعلى وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا وسلموا تسلیما۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی مقدس اور مطہر ذات مقدسہ مبارکہ واسطے خاص ہے جن نے سانو آج دے اس عظیم الشان پروگرام دے اندر سانو جامعہ مسجد محمدیہ چیلے کی گرایا دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائیے۔ میری دلی دعا ہے اللہ اے جننے تیرے بندے بندیاں آج دے اس پروگرام دے اندر آئے نے اللہ انہاں ساریاں دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما۔ اچھی کہہ دو آمین۔ اور اللہ جس طرح اسی تیرے گھر اندر کٹھے ہیں اللہ ایسے طرح قیامت نو سونے نبی پاک نل اپنی جنت اندر کٹھے ہیں فرما۔ محترم جناب بھائی محمد اشرف گرایا صاحب کافی سالہ تو کہہ رہے سن کہ جانا ہے تو آج اللہ نے منظور سی آگے ہیں اور اسٹیج تے جلوہ افروز نے مجاہد انتھک حضرت مولانا حافظ عرفان صاحب صدر اہل حدیث یوتھ فور ضلع سیالکوٹ اور محترم جناب بھائی آصف محمدی صاحب اور دیگر علماء کرام اللہ انہاں ساریاں دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرما۔
میرے بزرگوں، دوستوں، عزیز بھائیو، میں قرآن مجید دی ایک آیات مقدسہ اس وقت تواڈی خدمت دے اندر تلاوت کیتی ہے۔ اللہ کریم نے اس آیات مقدسہ دے اندر خالق کائنات نے، مالک ارض و سما نے نبی پاک علیہ السلام دیا امت اتے جڑے حق نے انہاں وچوں ایک حق اللہ نے بیان فرمایا ہے۔ میرے بزرگوں، دوستو، عزیز بھائیو، وہ حق کی ہے کہ اللہ کریم نے فرمایا کائنات دے لوگو بے شک تواڈا اللہ اور او دے فرشتے اپنے نبی تے درود پڑھ دے رہے، درود بھیج دے رہے۔ اے ایمان والیو، تواڈا بھی حق بندہ ہے کہ تسی اپنے محبوب نبی تے درود بھی پڑھو اور سلام بھی پڑھو۔ میرے بزرگوں، دوستو، حافظ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ نے اپنی کتاب عقیدۃ الواسطیہ دے اندر اس آیات دی تفسیر اندر تشریح کر دیا ہویا فرمایا کہ امت دا درود پڑھنا اور اللہ دا درود پڑھنا، او دے فرشتیاں دا درود پڑھنا دی تفسیر بیان کر دیا ہویا حضرت امام ابن حجر فرماندے نے کہ امت دا درود پڑھنا، جتھے بھی کوئی نبی دا امتی درود پڑھے، اللہ دا فرشتہ اس درود نو لے کے، فرشتیاں دا درود پڑھنا کی ہے کہ فرشتے اس درود نو لے کے اللہ دی بارگاہ دے اندر پہنچ جاندے نے، اور اللہ نبی دے اس امتی دا درود جیڑا وے اپنی بارگاہ اندر قبول فرما کے اپنے محمد کریم تے رحمتاں دا نزول فرما دیندا ہے۔ تو میرے بزرگوں، دوستوں، عزیز بھائیو، اللہ کریم نے بڑے ہی پیارے انداز نال اس آیات مقدسہ دے اندر اللہ کریم نے فرمایا کائنات دے لوگو میں رب بھی درود پڑھنا وا، میرے فرشتے بھی درود پڑھ دے لے، اور خالق کائنات نے فرمایا ایمان والے ہو تسی بھی درود پڑھو۔ اور خالق کائنات نے آسمان تو نماز دا حکم نازل فرمایا، اور نماز دا حکم نازل فرما کے اے نہیں کیا میں بھی پڑھنا وا، میرے فرشتے بھی پڑھ دینے، اے ایمان والے ہو تسی بھی پڑھو۔ اللہ کریم نے روزے دا حکم نازل فرمایا، اللہ کریم نے اے نہیں کیا میں بھی روزہ رکھنا وا، میرے فرشتے بھی روزہ رکھ دینے، تسی بھی روزہ رکھو، اے نہیں کیا۔ اور زکاة دا حکم آیا، حج دا حکم آیا، اللہ نے امت نو جیڑا وے نبی دے ذریعے اے سارے کم کرن دا حکم فرمایا۔ لیکن جدوں درود پاک دی واری آئی، جدوں آپ علیہ السلام دی عظمت اینی ہے، شان اینی ہے، مقام اینا ہے کہ جدوں آپ سرکار تے درود پاک دی واری آئی تو مولا کریم نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے سپیکر جتھے پہلا سیٹ سی او صحیح سی، ان خراب ہو گیا، ایدی آواز صحیح کرو۔ اللہ کریم فرماندے نے ان اللہ و ملائکتہ، بے شک اللہ اور او دے فرشتے یصلون علی النبی، اپنے نبی تے درود جیڑا وے پیج دینے، یا ایہا الذین، اے ایمان والے ہو تو اڈا بھی حق بندہ ہے، اے ایمان والے ہو جس نبی دا امتی ہون واسطے انبیاء نے دعاواں کیتیاں، انبیاء نے کیا مولا کریم سانو اس نبی دی امت دے اندر بھیج۔ اللہ فرماندے نے تو اڈا بھی حق بندہ ہے، تو انو بغیر میں دعا کرن تو اس نبی دا امتی بنا دیتا، میں تو انو اپنے اس نبی دی امت دے اندر پیدا فرمایا۔ یا ایہا الذین آمنو، اے ایمان والیوں تو اڈا بھی حق بندہ ہے، صلو علیہ وسلموا تسلیما۔
نبی دی ذات مقدسات درود بھی پڑھیا کرو، سلام بھی پڑھیا کرو۔ اللہ سونے درود پاک پڑھیں گے فائدہ کی ہوئے گا؟ اللہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا من صلی علی واحدتن، جیڑا میری ذات مقدسات ایک واری درود پاک پڑھدا ہے، اللہ کریم خوش ہو کہ میرے اس امتی دے 10 گناہ معاف فرما دیندے نے۔ جیڑا میری ذات مقدسات ایک واری درود پاک پڑھدا ہے، دوسرا فائدہ کی ہے؟ اللہ کریم فرماندے نے، اللہ کریم دے پیارے نبی فرماندے نے اللہ کریم خوش ہو کہ جتھے 10 گناہ معاف کر دینے اوتھے اللہ کریم ایک واری درود پاک پڑھن دی وجہ تو دوسرا فائدہ ہے ہوندا ہے اللہ 10 نیکیاں عطا کر دیندے نے۔ اللہ تیسرا فائدہ کی ایک واری درود پاک پڑھن دی وجہ تو اللہ کریم خوش ہو کہ نبی دے اس غلام تے آسمان تو اللہ کریم 10 رحمتاں دا نزول فرما دیندے نے۔ اور چوتھا فائدہ کی ہے اللہ کریم اس بندے دے اپنی جنت اندر 10 درجے بلند فرما دیندے نے۔ جیڑا نبی پاک دی ذات مقدسات ایک واری درود پڑھدا ہے، منو بول کے دسو سب تو پہلا فائدہ کی ہے؟ 10 نیکیاں اللہ انہوں عطا کر دینے۔ دوسرا فائدہ ہے وے اللہ 10 گناہ معاف کر دیندے نے۔ تیسرا فائدہ ہے وے کہ اللہ کریم آسمان تو 10 رحمتاں دا نزول فرما دیندے نے۔ اور چوتھا فائدہ ہے وے کہ اللہ کریم جنت اندر او دے درجات بلند فرما دیندے نے۔ ماشاءاللہ شاعر اسلام محترم جناب حضرت مولانا قاری فدا الرحمن طیب صاحب تشریف لے آئے نے۔ میرے بزرگوں دوستوں عزیز مائیوں، آپ علیہ السلام تے درود پاک پڑھن دی عظمت کی ہے، شان کی ہے۔ ویکھو تے صحیح میرے آقا کائنات علیہ السلام رمضان المبارک دا بابرکت مہینہ ہے، آپ سرکار اس طرح جڑا خطبہ جمعہ ارشاد فرمان واسطے اس طرح منبر تے چڑھ رہے نے، پہلی سیڑھی تے قدم رکھیا تے نبی پاک فرماندے نے آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا تے آپ فرماندے نے آمین، تیسری سیڑھی تے قدم رکھیا تے آپ فرماندے نے آمین۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم مجمعین میرے نبی پاک دی ایک ایک ادان نوٹ فرمان والے کہہ لگے اللہ دے پیارے حبیب جی اگے بھی تسی خطبہ جمعہ ارشاد فرماندے سو، اگے کدی بھی تسی اس طرح آمین نہیں سی کہ آج کی گل ہے۔ آپ علیہ السلام فرماندے نے اے میرے پیارے صحابہ واقعی تسی صحیح گل نوٹ فرمائیے۔ میرے آقا کائنات فرماندے نے جدوں میں منبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے سارے فرشتیاں دا سردار جبریل امین میرے کول تشریف لے آئے، آکے کہندے نے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے پیارے حبیب جی جدی زندگی اندر رمضان المبارک دا بابرکت مہینہ آ جائے، اس بابرکت مہینے دے دن دے وقت روزے رکھ کے رات کو قیام کر کے کثرت نال قرآن دی تلاوت کر کے اللہ دا ذکر کر کے اس بابرکت مہینے دے اندر جیڑا اپنے گناہاں دی بخشش کروا کے رب کولوں جنت نال لے تے ایسے بندے اتے لعنت ہوئے۔ منو جبریل دی گل بڑی پسند آئی کہ جنوں زندگی اندر ہے بابرکت مہینہ مل جائے، اس بابرکت مہینے دے اندر جیڑا وے روزے رکھ کے قیام کر کے قرآن دی تلاوت کر کے اللہ دے کولوں جیڑا اپنے گناہاں دی بخشش نہ کروا لے اور رب کریم کولوں جنت نہ لے تے ایسے بندے اتے لعنت ہی ہونی چاہیے۔ میں اس واسطے آمین کہا اور چیلے کی دے رہن والے ارد گرد تو آن والے رمضان کریم چند دنہ تو بعد آ رہے آئے، رمضان کریم دے روزے بھی رکھنے نے، رات نو قیام بھی کرنا ہے، کثرت نہ اللہ دا ذکر بھی کرنا ہے، کثرت نہ رب دے قرآن دی تلاوت کرنی بھی ہے تے سننی بھی ہے۔ اللہ کا اللہ دے نبی فرماندے نے من قام رمضانن ایمانن
واحتسابا غفر له ما تقدم من ذنبک۔ اللہ دے پیارے حبیب فرماندے نے جڑا رمضان المبارک دا اندر ایمان دی حالت دے اندر ثواب دی نیت نال ادیاں راتاں دا قیام کردا ہے، اللہ قیام دی برکت نال او دی ساری پچھلی زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیندے نے۔ اللہ اللہ پہلا تہاڈا مختصر 20-40 منٹاں دا ہی ایک بار ہی ہوندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا مختصر کہندے 5 منٹ لا دیتے۔ اور میرے بزرگوں دوستو عزیز بھائیو غور فرماؤ، خالق کائنات نے مال کی عرض و سما نے، میں بات تو انہاں دورے آتے نہیں چھڑنا اور نہ میں شیر اندر اس بات تو اجال دینا ہے۔ اللہ کائنات علیہ السلام دے پیارے حبیب علیہ السلام نے بڑے ہی پیارے انداز نال میری سرکار نے کس انداز نال فرمایا، دوسری باری جدوں میں سیڑھی تے قدم رکھیا دوسری تے سارے فرشتیاں دا سردار فرشتہ جبریل میرے کول کھڑا سی کہنے لگا اے اللہ دے پیارے حبیب جی دی زندگی دے اندر جیڑا تواڈا امتی ہوئے تے اس امتی دے سامنے جدوں تواڈا نام لیا جائے اور تواڈا نام سن کے جڑا درود پاک نہ پڑھے تے ایسے بندے تے بھی لعنت ہوئے۔ جبریل امین دی میرے پیارے صحابہ منو اے گل بڑی پیاری لگی، اے گل منو بڑی پسند ہوئی، جیڑا ہوئے میرا امتی، جیڑا ہوئے میرا غلام تے او دے سامنے میرا نام لیا جائے، میرا نام سن کے جڑا درود پاک نہ پڑھے تے ایسا بندہ لعنت دائی مستحق ہونا چاہیے۔ اور نبی پاک علیہ السلام نے آمین کہہ کے دسیا کی جیڑا میرا نام سن کے درود پاک نہ پڑے وہ بندہ لعنت دائی مستحق کے آمین میرا مصطفیٰ نے کہی، جبریل نے دعا کی تھی، پتہ کی چلیا جیڑا مصطفیٰ علیہ السلام دا نام پاک سن کے درود پاک نہیں پڑھدا او دے اوتے سارے نبیان دی سردار دی بھی لعنت ہے، او دے اوتے سارے فرشتیاں دی سردار دی بھی لعنت ہے، اور او دے اوتے سارے جگ دی لعنت ہے، جگ دی لعنت ہے وے سارے جگ دے رب دی بھی لعنت ہے۔ تو میرے بزرگوں آخری حدیث نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا فجر تو بعد میری ذات مقدسات درود پاک پڑھے 10 واری اور مغرب دی نماز پڑھ کے شام دے وقت جڑا میری ذات مقدسات 10 واری درود پاک پڑھدا ہے، آپ علیہ السلام نے فرمایا جڑا صبح دے وقت تے شام دے وقت میری ذات مقدسات 10 واری درود پاک پڑھدا ہے، کل قیامت دا دن ہوئے گا میں اللہ دی عدالت دے اندر جدوں ہر نبی کہندا ہوئے گا رب نفسی، سارا جہان کہندا ہوئے گا رب نفسی، آقا کائنات فرماندے نے اس وقت میں اپنے اس امتی دا نام لے کے اللہ دی عدالت دے اندر سفارش کرانگا، اللہ میری سفارش نوے دے حق اندر قبول فرما کے نو اپنی جنت دا ٹکٹ عطا فرما دوے گا۔ تو میرے بزرگوں دوستو عزیز بھائیو، بھائی محمد اشرف صاحب کہنے ہیں تو جنہ مرضی ٹائم ہے، تو میں سمجھیا ہو سکتے آج جڑا ہوئے ابو معاویہ صاحب دا ہی ٹائم ہے اور حافظ عرفان صاحب بھی موجود نے اور آصف محمدی صاحب بھی موجود نے اور دیگر ساتھی۔ میرے بزرگوں دوستو عزیز بھائیو، میں اپنی بات تو ختم کرنے لگا ماں اور میں کہنا چاہنا ماں رمضان المبارک دا بابرکت مہینہ آ رہے آئے اور رمضان المبارک دے بابرکت مہینے دے اندر روزے رکھنے نے جڑا ہوئے اے نہیں کہنا مولوی جی منو شوگر ہے، مولوی صاحب منو اے مسئلہ ہے، میں روزے دی رخصت دے دو، اور رات تو اسی انہیں واڑیاں دے دن نے اسی تھکے ہیں تراویح نہیں پڑھنی۔ میرے بزرگوں دوستو عزیز بھائیو، رمضان نو اپنی جنت دا
سرٹیفکیٹ بنانا ہے، اینو لعنت دا سبب نہیں بنانا، اور رمضان المبارک دا ادب تے احترام کرنا ہے، اور حضور دی ذات مقدسہ تے انشاءاللہ اسی صبح بھی اور شام نو انشاءاللہ اسی کثرت نال درود پاک پڑھا کریں گے انشاءاللہ۔ آپ نے فرمایا او بخیل ہے، او کنجوس ہے جیڑا میرا نام سن کے درود پاک نہ پڑھے، اور جس مجلس اندر میرے تے درود پاک نہ پڑھیا جائے او مجلس کل قیامت دے دن باعث افسوس ہوئے گی۔ اللہ سانو اپنی مجلس اندر خرافات چھڑ کے اللہ دیاں تعریفاں اور سونے مصطفیٰ تے درود و سلام پڑھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ الحمدللہ والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل نفس ذائقۃ الموت۔ اہل اسلام دنیا دی زندگی عارضی زندگی ہے، ختم ہونے والی زندگی ہے۔ آخرت دی زندگی ہمیشہ ہمیشہ دی زندگی ہے، نہ ختم ہونے والی زندگی ہے۔ دنیا دی زندگی آخرت دے مقابلے چکی ہے۔ جس طرح ایک سوئی جیڑی ہے پانی دے سمندر دے اندر ڈوبی جائے تے باہر کڈی جائے تے نکے نال کنا کو پانی آندا ہے، بالکل معمولی جہا قطرہ۔ ایک قطرہ دنیا ہے، پانی دا سمندر آخرت ہے۔ پانی دے سمندر دے اندر انگلی ڈوبی جائے تے باہر کڈی جائے، ادھے نہ کنا کو پانی لگدا ہے، بالکل معمولی جہا۔ یہ دنیا ہے، پانی دا سمندر آخرت ہے۔ بھائیو آؤ اس دنیا دے اندر جیڑا بھی آیا ہے ہمیشہ رہن واسطے نہیں آیا، جان واسطے آیا۔ دیکھ لو ساڈے وڈے تے وڈیرے کتھے گئے نے؟ اس مسجد دے اندر نماز پڑھن والے ساڈے ساتھی میں کدہ نہ لواں، دنیا تو چلے گئے نے، اسی بھی چلے جانا ہے۔ اس دنیا تے کوئی بھی ہمیشہ رہن واسطے نہیں آیا۔ حضرت موسیٰ علیہ السلام دا جدوں آخری وقت آیا، ملک الموت آئے، آ کے سنا دیتا۔ حضرت موسیٰ کلیم اللہ بڑے جلالی طبیعت دے نبی سن۔ ملک الموت نو تھپڑ ماریا تے اکھ کڈ کے رکھ دیتی، ڈیلا کڈ کے رکھ دیتا تے ملک الموت نے وہ ڈیلا پھڑیا تے رب کو چلا گیا۔ صحیح حدیث ہے تے عرض کردہ اللہ انج لگدا ہے جے تیرا بندہ موت نو پسند نہیں کردا۔ اللہ پاک نے ملک الموت دی آنکھ ٹھیک کر دیتی، فرمایا میرے کلیم نو جا کے کہو کہ میرے کلیم اللہ بیل دی کانڈ تے ہاتھ رکھو، او دے تھلے جننے بال آن گے انہا بالاں دے برابر اونے سال اسی تواڈی زندگی ودا دیاں گے۔ ملک الموت نے آ کے سنا دیتا،
تے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے یہ دے تو بعد کی ہے؟ فرمائے تو بعد بھی موت ہے۔ اللہ اللہ، کوئی 100 سال بھی جی لے، 200 سال بھی جی لے، آخر دنیا تو جانا ہی جانا ہے۔ تے موسیٰ علیہ السلام کہنے لگے اے دے تو بعد ہی موت ہے تے مینوں ہونی قبول ہے۔ میرے بھائیو آؤ، دنیا دیاں تمنا لگان دی بجائے سانو آخرت دی فکر کرنی چاہیے دیئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انج کر کے نا زمین تے مربع بنایا، لکیراں کھچیاں، میرے والے ویکھو، او دے اندر چھوٹیاں چھوٹیاں لکیراں کھچیاں، ایک لکیر ایسی ہے جڑی مربع نو کراس کر دے ہویاں باہر چلی گئی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے جڑا مربع نا اے انسان دی زندگی ہے تے چھوٹیاں چھوٹیاں لکیراں اے دیاں تمناواں نے، تے اے لکیر جڑی مربع نو کراس کر دے ہویاں باہر چلی گئی ہے، اے دی موت ہے۔ یارو ہجے تمناواں دے ٹیر لگے ہوندے نے، تھوڑیاں جیاں آرزواں پوریاں ہوندیاں نے کہ ملک الموت آ جاندا ہے۔ اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا تے زندگی اس طرح بسر کرو جس طرح ایک مسافر راگیر تے پردیسی زندگی بسر کردہ ہے۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ فرمایا کر دے لوگو صبح کر دیو شام دا انتظار نہ کریا کرو، شام کر دیو صبح دا انتظار نہ کریا کرو۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت رشتہ دار دوالے بیٹھے ہوئے نے، خاندان والے دوالے بیٹھے ہوئے نے، پھر روندے پے نے۔ خاندان والے کہنے لگے ابو ہریرہ موت تو ڈردیاں ہویا روندے پے ہو؟ کہندے نے نہیں خاندان والو، ابو ہریرہ موت تو ڈردیاں ہویا نہیں رو رہا۔ ابو ہریرہ اس گل تو روندا پہ آئے جس سفر تے جا رہے ہیں، سفر بڑا لمبا ہے، زیادہ راہ تھوڑا ہے، نیکیاں تھوڑیاں نے۔ لوگوں کون ابو ہریرہ جنہوں اللہ دے نبی نے اپنی زندگی دی اندر جنت دیاں بشارتاں سنائیاں نے، جنہ دی شان تے عظمت دی اندر رب دا قرآن آیا ہے، جنہ دے بارے رب کائنات نے کہا ہے رضی اللہ عنہ ورضوا عنہ، او اپنے رب تے راضی، انہ دا رب انہ تے راضی۔ اور نبی پاک دیاں 5372 احادیث زبانی یاد نے۔ آخری وقت رشتہ دار پوچھ دے ابو ہریرہ کیوں روندے ہو؟ اللہ موت تو ڈر دے ہو یا رو رہے ہو؟ کہندے نے نہیں ابو ہریرہ اس گل تو روندا پہ ہے جس سفر تے جا رہے ہیں، سفر بڑا لمبا ہے، اللہ زیادہ راہ تھوڑا ہے، نیکیاں تھوڑیاں نے، نیک عمال تھوڑے نے۔ لوگو انہوں اللہ اینی آخرت دی فکر ہے، مینوں تے تانوں آخرت دی کیوں فکر نہیں؟ آئیے رب کائنات دا قرآن سماعت فرمائیے، میں اپنی بات نو لمبا نہیں کرنا چاہتا۔ اللہ فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر ایک جان نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، موت دا جام پینا ہی پینا ہے، موت دا پیالہ پینا ہی پینا ہے۔ خالق کائنات فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اور لوگو کائنات دی ہر چیز جیڑی ہے ختم ہونے والی ہے، فانی ہے، فنا ہونے والی ہے۔ آسمان بھی فان ہے، زمین بھی فان ہے، پہاڑ بھی فان ہے، دریات ندی نالے، انسان بھی فان ہے، جن بھی فان ہے، کائنات دی ہر چیز جیڑی ہے ختم ہونے والی ہے۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ تیرے رب دی ذات
बात जड़ी है हमेशा हमेशा रहने वाली है। इमाम कायनात रहमत कायनात ताजदार मदीना जनाब मुहम्मद, फिर कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक बंदा आ गया, आके अर्ज करदे सोने सब तो सियाना बंदा कौन है, दना बंदा कौन है, अक्लमंद बंदा कौन है, सियाना बंदा कौन है, दानशमंद कौन है। महबूब नबी फरमाते ने अक्सरुहुम लिल मौति ज़िक्रा, अपनी मौत नूं कसरत दे नाल याद करने वाला है। मौत तो बाद दे जड़े मराहल ने बड़े कठिन ने, हाय मेरे अल्लाह कबर दियां वादियां जेड़ियां ने बड़ियां सख्त ने। अल्लाह अल्लाह फरमाया अपनी कबर दी तैयारी करने वाला है। यारो हर एक जान ने मौत दा ज़ायका चखना ही चखना है। कबर एक ऐसा दरवाज़ा जिदे विचों हर एक ने गुजरना है। इहदे नाल तेरा भी पाला पैना ते मेरा भी पाला पैना है। अल्लाह अल्लाह एक दिन और मेरे वीरो इस दुनिया नू छोड़ के जाना ही जाना है। कोई अज टुरया कोई कल जावे, ए दुनिया आनी जानी है। अज टुरदे वेखे लोकां नू कल वारी तेरी आनी है। अल्लाह अल्लाह लोगो अल्लाह अल्लाह हाजी तारक अड्डे दे रहने वाला, और लोगो अड्डे दे रहने वाला हाजी तारक सारियां दे नाल प्यार करने वाला दुनिया तो चला गया है, जवानी दे अंदर चला गया है। इस पिंड दे बड़े बड़े नौजवान साडी अखां दे सामने इस जमीन ते फिरदे सन, दुनिया तो चले गए ने। साडे बुजुर्ग जेड़े ने इस मस्जिद दे अंदर नमाज पढ़ने वाले, इस मस्जिद दी तमीर करने वाले, इनू आबाद करने वाले दुनिया तो चले गई नी। एक वक्त होने तुम्ही ते मैं दुनिया तो चले जाना है। उठियो मुसाफरा दोबारा नहीं आमना, कर ले तैयारी आखिर कबरां नू जामना। मौत दे नकारे तेरे आसे पासे वज दे, लिख जेड़े लिखे अल्लाह टल नहीं हो सकदे। आज नहीं ते कल तेरा नंबर लग जामना, कबर ना बुलामी विच उस दे तू जामना। रब्बे कायनात दी कसमें सानू 5 चीज़ां ते याद ने पर 5 चीज़ां नू भुल गए। सानू जिंदगी ते याद है पर मौत याद नहीं जे, जिंदगी ते याद है पर मौत याद नहीं जे। सानू दुनिया ते याद है पर आखरत याद नहीं जे। दुनिया दे महल्ला ते बना दियां बड़ियां फिक्रां ने पर कबर याद नहीं जे। दुनिया दा माल जमा करन दियां बड़ियां फिक्रां ने पर दुनिया दे इस माल दे हिसाबो किताब नूं असीं भुल गए। कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत। ओ लोगो ए मौत जेड़ी है वल बनीन वल बनून, ओए वडेरे मां बाप दे कोलों जवान पुत्रां नू छीन के लै जांदी है। अल्लाह अल्लाह छोटे छोटे बच्चियां दे कोलों जवान मां बाप नू छीन के लै जांदी है। ए मियाँ बीवी दे दरमियान जुदाइयां पा देंदी है। और लोगों मुहब्बतां करन वालियां दे दरमियान जुदाइयां पा देंदी है। ए मोहल्ला नू वीरान कर देंदी है, कब्रस्तानां नू आबाद कर देंदी है। ए कोठियां नू वीरान कर देंदी है, कब्रस्तानां नू आबाद कर देंदी है। इस मौत दे नाल तुहाडा भी पाला पैना ते मेरा भी पाला पैना। इस वास्ते मैं क्या करना वा, इस मौत की तैयारी कर ले, आखरत की तैयारी कर ले। ओए एक दिन सावां वाली डोर टुट जावेगी, फिर इस जिंदगी दी गल मुक जावेगी। अज जनाब जी अपने मकाना दियां छत्तां ते खलो के अपने दरवाजियां दे सामने
खलो के आने फलाने दे बेटे दा जनाजा जा रहा है, फलाने दे बाप दा जनाजा जा रहा है, और फलाने दी बेटी दा जनाजा जा रहा है। एक वक्त ऐसा आएगा लोग जड़े ने साडा नाम ही लैके कहणगे फलाने दे बेटे दी मैया जा रही है। एक दिन जनाब जी स्पीकर दे अंदर साडा भी ऐलान हो जाएगा। एक दिन सावां वाली डोर टुट जावेगी, फिर इस जिंदगी दी गल मुक जावेगी। होके चुपचाप बुआ अखियां दा टोना है, बह के तेरे कोल फिर सारे आन रोना है। घर घर गल्लां तेरी मौत दियां होनियां, वेख वेख अखां मैनू सब दियां रोनियां। ओए कफन दे विच मुख अपना लकाउणा है, बह के तेरे कोल फिर सारे आने रोना है। अज सज्जन ते साथी बेली सब छड़ जाना वा, जिदे विच रहिंदा सा ओ हवेली छड़ी जाना वा। अल्लाह जाने नाल मेरे, अल्लाह जाने नाल कब्रस्तान वाल, अल्लाह जाने नाल मेरे अगे की होना है। कोल बह के तेरे फिर सारे आन रोना है। ओए वारी वारी मैनू सब कंधियां ते चुकना, उस वेले घर विच रख भी नहीं सकना। ओ किन्ना भी बच्चे आखर मट्टी थल्ले होना है, बह के तेरे कोल फिर सारे आन रोना है। और सारे ने दुनिया तो जाना ना, जिन्ने जिन्ने मरने हथ खड़ा करे और सारे जाने ना। फरमाया सुम्मा अमात हो अकबरा, तुसा सारिया ने मरने ते कबर दे अंदर जाना है। और लोगो अल्लाह अल्लाह एक कबर जेड़ी है, अल्लाह अल्लाह हाय अल्लाह मेरी तौबा। नबी करीम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक कब्रस्तान दे अंदर एक कबर दे सराने बैठे ने, हाथ दे अंदर लकड़ी फड़ी है। अल्लाह लंज करके जमीन नू करे दे पे ने, पता नहीं केड़ियां सोचां दे अंदर गुम ने। ओ लोगो दाढ़ी जेड़ी है हंजुआं दे नाल तर हो गई है। आप रोई जा रहे ने, आप फरमांदे ने मेरे सहाबा इस जगह दी तैयारी कर लो, इस जगह दी तैयारी कर लो। मैं इस जगह तो वध के कोई शक्ति वाली जगह नहीं जे वेखी। हजरत उस्मान रज़ी अल्लाह तआला नो कबर दा तज़करा कर सुनदे लोग टाइयां मार के रोंदे, दाढ़ी जेड़ी आंसुआं दे नाल तर हो जांदी। आप फरमांदे लोगो ये कबर जेड़ी है आखरत दियां मंजिलां विचों पहली मंजिल है, अपनी कबर नू याद कर आखरत दी तैयारी कर ले। फरमाया एक कबर जेड़ी है, एक कबर जेड़ी है आखरत दियां मंजिलां चों पहली मंजिल है। जेड़ा इथों पास हो गया वो अगे भी पास है, ते जेड़ा कबर अंदर फस गया ओदे अगले मामलात खराब हो जाएंगे। और लोगों एक कबर दी तैयारी कर ले। अल्लाह अल्लाह जदों बंदा मर जांदा है कब्रस्तान दे अंदर, ओ लोगों इनू दफन करने वास्ते जांदे ने, दे नाल तीन चीज़ां जांदियां ने। एदे अहलो अयाल जांदे ने, एदा माल जांदा है, एदे अमाल नाल जांदे ने। रिश्तेदार जेड़े ने इनू दफन करके वापस आ जांदे, एदा माल भी जेड़ा ना वापस आ जांदा है। एदे नाल एदे अमाल गए ने, अमाल गए ने। अगर नेक अमाल करके गया एदी कबर जेड़ी है जन्नत दे बगीचियां विचों बगीचा बन गई है। अगर बद अमाल लैके गया एदी कबर जेड़ी है जहन्नम दे गड़ियां विचों गड़ा बन गई है। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लोगो इस
قبر نو مٹی دا ٹھیر نہ سمجھیا کرو، اے جنت دے باغاں وچوں باغ ہے، جہنم دے گڑیاں وچوں گڑ ہے۔ میں دعا کر دے لگا اللہ سونیا ساڈے اس پنڈ دے جننے بھی تیرے مومن بندے اللہ بندیاں تے جوان تے وڈیرے اللہ کسے دا باپ چلا گیا ہے، کسے دی ماں چلی گئی ہے، کسے دا جوان بیٹا دنیا تو چلا گیا ہے، کسے دا پرا دنیا تو چلا گیا ہے، اللہ سب دے درجات بلند فرما، اچھی آمین کہہ دے۔ اللہ سب دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرما۔ اوے قبر اندھیری وچ بچھوان دا ڈیرا اے، اگے نہ کو جانے پاویں چودھری وڈیرا اے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے گناہگار بندہ بدکار بندہ فاجر بندہ جدو قبر اندر جاندا اے نا، اے قبر جیڑی ہے دوروں آ کے انہوں جمج دیے اپنے ہتھاں دے اشارے دے نال سمجھا جویں ہتھاں دیاں انگلاں جیڑیاں نے آپے اندر چلیاں جاندیاں نے، ایک قبر انہوں آ کے وج دیے لوگوں دیاں پسلیاں جیڑیاں آپے اندر چلیاں جاندیاں نے۔ او ایک قبر اندھیری وچ بچھوان دا ڈیرا اے، اگے نہ کو جانے پاویں چودھری وڈیرا اے۔ نیکیاں بغیر کسے کم نہیں آمنا، قبر نہ بلاویں وچ اس دے تو جامنا۔ کالے اوتھے ناگ جنہ وڈ وڈ کھانا اے، انہاں کولوں جا کے پھر کسے نہ چھڑانا اے۔ نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے لوگوں قبر دے اندر اللہ نے جڑے ساپ مسلط کرنے نے 70 ساپ نے 99 ساپ نے ایک ایک ساپ دے 70 منہ نے۔ فرمایا قبر دے اندر 99 ساپ مسلط کرنے نے اور ایک ساپ دے 70 منہ نے۔ اگر وہ ساپ دنیا تے پھوک مار دوے نا اے تانوں زرخیزی نظر نہ آئے، ہر چیز میرے بھائیو گل جائے سڑ جائے جل جائے۔ اوے کالے اوتھے ناگ جنہ وڈ وڈ کھانا اے، انہاں کول جا کے پھر کسے نہ چھڑانا اے۔ یارو اس قبر دے اندر کلے ہی ہونا جے، جس قبر نو سراخ کوئی نہیں، کوئی روشن دان کوئی نہیں، کوئی دروازہ ہی کوئی نہیں، اتے بھی مٹی ہوئے گی تھلے بھی مٹی ہوئے گی، دائیں بھی مٹی ہوئے گی بائیں بھی مٹی ہوئے گی، اللہ اللہ فرش بھی مٹی نہیں ہوئے گا۔ او دے اندر تو کلے ہی ہونے، تیرے ماں باپ نے تیرے نال نہیں ہونا، تیرے بچیاں نے تیرے نال نہیں ہونا۔ اوے کالے اوتھے ناگ جنہ وڈ وڈ کھانا اے، انہاں کول جا کے پھر کسے نہ چھڑانا اے۔ نیکی جے کمائی اوے مال تے اولاد تیرے کم نہیں آمنا، قبر نہ بلاویں وچ اس دے تو جامنا۔ تارک تو کلیاں وچ قبر دے رہنا اے، کول جا کے پھر کسے بھی نہ بہنا اے۔ اس قبر دے اندر ویکھ لے رب کعبہ دی قسمیں بڑے سیانے لوگ بیٹھے ہو، جیڑا مر جائے کوئی نہیں جے یاد کردہ، کوئی مہینہ یاد کرے گا، کوئی 2 مہینے یاد کرے گا، ایک وقت ایسا ہوندے قبر دا نام و نشان ہی مٹ جاندے، انج لگدا کوئی ساڈے خاندان اندر آیا ہی کوئی نہیں، انج لگدا جویں بندہ دنیا تے آئے کوئی نہیں، کوئی قبر تے جا کے دعا نہیں کردا، اللہ اللہ کوئی قبر تے جا کے پھیرا نہیں ماردا، قبراں دے نام و نشان ہی مٹ جاندے نے۔ تارک تو کلیاں وچ قبر دے رہنا اے،
کول جا کے تیرے پھر کسے بھی نہ بہنا ہے نیکی جے کمائی اونے دل بہلامنا قبر نہ بلامی وچ اس دے تو جامنا میں اپنی بات نو ختم کر دین لگا واں اے میں جڑیاں گلاں کرن لگا ذرا دھیان دے نال سن لیا جے یارو اگر دنیا دی صلاح چاہندے ہو آخرت دی فلاح چاہندے ہو دنیا دی کامیابی چاہندے ہو آخرت دی کامرانی چاہندے ہو دنیا دا وقار چاہندے ہو آخرت دا وقار چاہندے ہو دنیا دی عزت چاہندے ہو آخرت دی عزت چاہندے ہو دنیا دی کامیابی چاہندے ہو آخرت دی کامیابی چاہندے ہو اگر چاہندے ہو ساڈی قبر جڑی ہے جنتاں دے باغاں وچوں باغ بن جائے اگر چاہندے ہو کل قیامت والے دن جہنم دیاں ہولناکیاں دے کولوں بچ جائیے اگر چاہندے ہو کل قیامت والے دن اللہ اپنے عرش دا سایہ نصیب فرما دے اگر چاہندے ہو کل قیامت والے دن حوض کوثر تو پانی مل جائے وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا اللہ اللہ لوگو جے کامیاب ہونا چاہندے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جے چیز دا حکم دیتا ہے مضبوطی دے نال پڑھ لو جدے کو منع کیتے او دے کو رک جاؤ اللہ دنیا تے میزان دے دے گا پانچوں وقت دی نماز پڑھنی ہے پڑھو گے ہاتھ کھڑا کر کے کہو آج تو بعد نماز چھڑنی اوہ آج تو بعد نماز چھڑنی اللہ اللہ رمضان آ رہا رمضان دے روزے رکھو گے اور رمضان دے روزے رکھو گے ہاتھ کھڑا کر کے کہو رمضان دے روزے رکھو گے آج تو بعد فلمہ ڈرامے ویکھنے اوہ قرآن دیاں تلاوتاں کرنیاں نے کرو گے اوہ کرو گے صدقے کرو گے انشاءاللہ آج تو بعد سودی کاروبار کرنا نہیں مہتے کیا کرنا جے کرنا میں دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا جڑا جڑا رب دی جنت دے اندر جانا چاہتا ہاتھ کھڑا کرے اور جے چاہندے ہو جنت دی اندر ایسی جگہ تے گھر مل جائے جس گھراں دے اتے محبوب دا گھر ہوئے گا سبحان اللہ جب چاہیں گے کھڑکی کھولیں گے محبوب دیکھیں گے جب چاہیں گے کھڑکی کھولیں گے محبوب دیکھیں گے اللہ پھر میرے مصطفیٰ دی اطاعت فرما برداری کر لو فرمایا جے کرنا میں دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دام تیرے اج نمازاں روزے بندیاں کس کارے جے نیوں دل وچ پیار مدینے والے دا جے چاہنا میں دیدار جنتاں دی اندر جے چاہنا میں دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا او ندا پھر دل نہیں لگدا کدھرے میں تکے اجنا گر بار مدینے والے دا میں دعا کرنا اللہ سونیا جنہ مکہ تے مدینہ ویکھیا بار بار زیارتاں نصیب فرما اچھی آمین کہہ دے ہو اللہ جنہ حج تے عمرہ کیتے اللہ بار بار زیارتاں نصیب فرما یا اللہ جڑے ماڑے نے نہیں جا سکتے اللہ جان دی توفیق تا فرما عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا امیر غریب تی کالا گورا جو بھی ہے
ہر کوئی حبدار مدینے والے دان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفيقا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ رب کائنات فرماندے نے جنہیں اللہ تے رسول دی اللہ تے رسول دی اطاعت فرما برداری کی تھی میں نو جنت دے اندر داخل کر دیاں گا عرشاں والیا ربا کیسی جنت دیں گا اے سارے تیرے بندے اللہ تیری جنت دے اندر جانا چاہندے نے اللہ سارا مجمع تیری جنت دے اندر جانا چاہندے ربا سونیا تیری جنت کتنی سونی ہے اور میں تے کیا کرنا وچ جنتاں دے عجب نظارے ہونگے پھر سبحان اللہ کہہ دیو وچ جنتاں دے عجب نظارے ہونگے اُتے رحمتاں دے چال دے فوارے ہونگے اچھی کہہ دیو سبحان اللہ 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 جنی واری سبحان اللہ کبو گے جنت دے اندر تواڈے نام دے بوٹے لگ دے جانگے اس جنت دے اندر ہمیشہ ہی ہمیشہ رہنا ہے اللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتے رحمتاں دے چال دے پوارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی بھائی جوانی ہوئے گی کسے نے بوڑھے ہی نہیں ہونا سارے جوان ہونگے اور پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی بھائی جوانی ہوئے گی ذاکے مچھی دے لذیذ تے قرار ہونگے بچ جنتاں دے عجب نظارے ہونگے کوئی لیٹی آتے لیٹی آئی کھائی جاوے گا مندر کیسا ہوئے گا کوئی لیٹی آتے لیٹی آئی کھائی جاوے گا سونا رب انہوں نعمتاں عطائی جاوے گا اتے سوچاں والے چل دے اشارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے کھاندے ون تے سمنے اتے پھالو ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کھاندے ون تے سمنے اتے پھالو ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے داڑھی مچھاں کولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف نبی دا دود دی آواز ہوئے گی اوہ دنیا تے داڑیاں رکھ لو جنت اندر داڑیاں نہیں ہون گیا اللہ اوہ داڑی مچھا کولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف نبی دا دود دی آواز ہوئے گی 33 سالاں دے جوان 33 سالاں دے جوان 33 سالاں دے جوان اتے سارے ہون گے
وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ آخری شعر سن لو تے میں اپنی بات نو ختم کرنا چاہنا۔ کیسا سما یارو پر بہار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا۔ کیسا سما یارو پر بہار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا۔ وچ جنتاں دے تک دے او سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔